السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، آپ یہ خطاب ہمارے یوٹیوب چینل عاصم اسلامک سینٹر سے سماعت فرما رہے ہیں۔ صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ونفخ فی الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ الف اس جہان دیاں تندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں، انت خاک دے وچ سما گئیاں، چوگاں جدوں اناج دیاں مک گئیاں، کرن لگی جد ویل دے بوٹڑے نوں، لگراں سک گئیاں، شریف یار سب ایک دن کوچ کرنا، شکلاں لوک گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے۔ دروازے بھائی بند ہی رہن دے۔ بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے، اپنے گھر کوئی اونوں ہی سادہ جدے نال کسے نو پیار ہوئے، کدی کسے دشمن نو اپنے گھر نہیں سدیا۔ معلوم ہوندا ہے آ جڑے دوست بزرگ نرم تے گرم بستر چھوڑ کے نا اس 12 چک دی مسجد آئے نے،
اللہ پاک نے آن دی توفیق دیتی آتے آیا۔ اللہ سبنا دانا قبول فرمائے اور لگیاں ہوئی گھڑیاں اپنی بارگاہ قبول فرما کے اللہ جنت دا سبب بنا دے۔ دوستو آ جہان فانی ہے، ایتھے کوئی 10 سال رہا ہے، کوئی 20 سال، کوئی 100 سال، کوئی 200 سال، جے 1000 سال بھی رہا ہے نا تے اونوں دنیا تو جانا ہی پیا ہے۔ 1000 سال کو تھوڑی زندگی نہیں، لیکن یہ تو جانا ہی جانا۔ آج جن تسی آئے ہو نا ماشاءاللہ سنے میرے، اے تسی سارے موت دا مال تے قبراں دا مال آ قبراں دا مال بیٹھا ہے۔ کیوں جی جی ہے نا، جانا ہے کہ نہیں جانا؟ وہ کسی دا نام ہی جی کرے انہیں تاں بھی لے جانا ہے۔ بندہ نہ اپنی مرضی نال آندا ہے تے نہ اپنی مرضی نال جاندا ہے۔ او دا جدو جی کرے بلا لے۔ اونج ایک بات ہے جے اے دنیا سر سبز و شاداب ہے، مٹھی ہے، ایتھے بڑیاں بڑیاں دا جی لگ جاندا ہے پر ایتھے رہنا نہیں۔ بابا جی آدم علیہ السلام نو اللہ پاک نے پیدا فرمایا، بابا جی دی کنڈ تے ہاتھ پھیریا، قیامت تک جن روح آنے تھی اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دے سامنے کر دیتے۔ جناب آدم علیہ السلام اپنی اولاد والے ویکھی جا رہے نے، وچے انبیاء نے، وچے اولیاء نے، نیک برے سب وچے ہی نے۔ بابا جی دیکھی جا رہے نے، دیکھ دیاں سیدنا آدم علیہ السلام دیاں نظراں جناب داؤد علیہ السلام تے پہ گئیاں۔ کہندے نے یا اللہ اے کون ہے؟ اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم اے بھی تیرا بیٹا ہے، اے دا نام داؤد ہے، میں نو نبی بنا کے بھیجنا ہے دنیا تے۔ سیدنا آدم علیہ السلام نے دیکھیا پتر بڑا سونا ہے، بابا جی نو فکر پہ گئی، کہندے نے یا اللہ اے دی عمر کنی ہے؟ اللہ پاک فرماندے نے میں تے اے دی عمر 60 سال بنائی ہے۔ کہندے نے یا اللہ سونا بڑا بنایا ہی پر عمر تھوڑی دتی ہوں۔ نبی تو ہمیشہ سونے ہی ہوندے نے نا، او کمریاں کوجیاں تے انیاں کانیاں نو رب نبی نہیں بناندا۔ نبی تے رب بناندا ہی اونوں جڑا سارے جہان تو اعلیٰ تے افضل ہوے، عقل دا بھی سونا ہوے تے شکل دا بھی سونا ہوے۔ یا اللہ عمر تاں تھوڑی دتی ہو۔ اللہ فرماندے نے اے میرے آدم میں تے جنی عمر دینی سی دے چھڈیے، تو گل کر یا اللہ میری عمر کنی ہے؟ اللہ پاک فرماندے نے تیری عمر 1000 سال ہے۔ یا اللہ میری عمر وچوں 40 سال میرے اس بیٹے داؤد نو دے دیو۔ اللہ پاک فرشتیاں نو فرماندے نے میرے نبی آدم کولوں تحریر لے لو، انج سمجھو نا اٹھا لوا لو، یہ دیکھو لو استام کروا لو کتے کل نو ویر نہ جائے۔ بابا جی آدم علیہ السلام کو لو فرشتیاں نے تحریر لے لی۔ جدوں بابا جی دی عمر 960 سال گزر گئی، اسرائیل ہوری آ گئے، آ کے کہندے نے آدم جی تیار ہو جاؤ۔ جناب آدم علیہ السلام فرماندے نے اجے تے میری عمر دے 40 سال بقایا نے، 40 سال باقی نے۔ معلوم ہوتا ہے کہ بابا جی نے اپنی عمر گنی گئے، سال گنی گئے، کہندے نے اجے تے میری عمر چوں نا 40 سال باقی رہندے نے۔ حضرت آدم علیہ السلام فرماندے نے میں او اپنی عمر پوری کر کے جاواں گا۔ حضرت اسرائیل او استام نال ہی چکی لیا ہے، کہندے نے آدم جی آ دیکھو نا او 40 سال تے تساں اپنے بیٹے داؤد علیہ السلام نو دے چھڈے نے۔ آدم نبی فرماندے نے میں تے اپنی عمر پوری کر کے جاواں گا، 1000 سال پوری کر کے جاواں گا۔ اللہ اکبر۔ اللہ نبی علیہ السلام فرماندے نے آدم نبی ویرے اولاد بھی ویرے کی۔ کیوں جی کو 960 سال عمر تھوڑی سی، لیکن بابا جی آدھے میں پورا 1000 کر کے جاؤں گا۔ اور جانا پھر بھی پیا اتو ویرو جانا ہی جانا۔ آ دیس تے بگانا ہے، اصلی اے دیس نہیں۔
پیر باؤ نے لکھیا ہے نا، بے بن چلایا طرف زمین دے، بے بن چلایا طرف زمین دے، تے عرشوں فرش ٹکایا ہو، کرتی ملیا دیسن کالا، اسا لکھیا جھولی پایا ہو، جانی دنیا مگروں لے جا، تے ساڈا اگے ایمان گھبرایا ہو، باوتی پردیسی ساڈا وطن دراڈا، تے سانو دم دم غم سوایا ہو، اے دنیا تے عارضی، اے زمین عارضی، اسمان عارضی ہے، سارا جہان عارضی ہے، اصلی زندگی تے مرن تو بعد والی زندگی ہے، مرنا تے دوستو ضروری ہے، موت تے آنی آنی ہے، قرآن دا فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ، کہتے اللہ پاک فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، کہتے اللہ اپنے محبوب نو فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون، کہتے اللہ پاک نے قرآن کریم دے اندر انج فرمایا قل ان الموت الذی تفرون منہ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، جڑی موت کولو تسی نس دے ہو اے تے موت آنی آنی ہے، اینما تکونو یدرککم الموت، اللہ فرماندے نے جتھے بھی ہوو گے موت اوتھے ہی آ جائے گی، بابا جی لکھے ہیں نا، اور جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کام اور لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے وچ ٹھک جانی، اور جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، روندی دیاں اکھاں وچوں انج سک جانی، اور جڑے بچیاں نو لاڈ لڈاندا رہو، سونے سونے کپڑے سی لے پواندا رہو، اج پٹھیاں تو ریڑاں چوک دینے، تقدیر خدا دی نہ اک جانی، سم سام نہ ہمت ہار بئیں، ویکھی لوڑا نہ تتیا مار بئیں، بس آ گئی بس آ گئی وچ جندڑی مک جانی، اے موت نہیں ہو ویندی اجے بچیاں نو ماپیاں دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اجے جوان بیوی نو خامد دی لوڑ ہے، اے موت نہیں ویندی بڈھے والدین نو اجے جوان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اس مسجد والیاں نو اجے خطیب دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اہل حدیثاں نو اجے علامہ احسان دی لوڑ ہے، حبیب
الرحمان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اس ملک والیاں نو اجے حکمران دی لوڑ ہے۔ اللہ نے اپنے قرآن چ چیلنج دیتا ہے، اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ ایدہ مانا بابا جی لکھویاں جی کر دینے، ان سوچ دلا کر یاد ہو ویلا جد جان لباں پر آوے، قرآن وچ اذا بلغت الحلقوم رب سچا فرماوے، اکھیں ٹڈیاں تے منہ اڈیا تے ویکھن ویر پیارے، ترلے مارے لنگ مروڑے کوئی نہ دم مارے، چھوٹے بڑے ایانے سیانے تے رو رو مارن ٹائیں، آکھن بولے ابو ایک واری کیوں گل کردا نہیں، عورت پیاری رو کر آکھے وے بول ذرا ایک واری، پائی کھلے بلان نالے رو کر پین پیاری، اور ماں پیاری تے باپ پیارا اے کر کر پیار بلاوے، آکھن بول بچہ ایک واری تے بولن تیرا بھاوے، ماں دیے پتر ایک واری بولتے سائی نا، بابا دا بچو بولدا کیوں نہیں ہو، نکے نکے معصوم بچے کہندے نے ابو جی کیوں نہیں بول دے جے، بیوی آندی ہے سرتاج آخری واراں گل تے کرنا بیلی دوستاں دے نے، او یار تو بولدا کیوں نہیں ہو، اینے ہن کوئی نہیں جے بولنا، قیامت دیاں کنداں تک نہیں بولنا، او جند نہ مانی کیوں کر بولے، آئیو سو سد الہی پن مروڑ کے لے کر چلے، اے ڈاڈے نے سخت سپاہی، دعا کرو اللہ نیک موت دے دے، موت تے آنی آنی ویرو، نماز پڑھ دیاں موت آ جائے، قرآن پڑھ دیاں موت آ جائے، حج کر دیاں موت آ جائے، جہاد کر دیاں موت آ جائے، کائنات دے سردار نبی فرماندے نے جس حالت وچ کوئی مریا قیامت نو اسے حالت ہی اٹھے گا، جے قرآن پڑھدا فوت ہویا نا قرآن پڑھدا ہی اٹھے گا، نماز پڑھدا فوت ہویا نماز پڑھدا ہی اٹھے گا، حج کردیاں لبیک لبیک پڑھدے ہی اٹھے گا، سبحان اللہ، یہ جناب جہاد کردیاں فوت ہویا نا تے مارو مار کریندہ ہی جہاد کردہ ہی اٹھے گا، جیڑی حالت چ موت آئی اسے حالت اٹھایا جائے گا۔ اللہ تے کئی بندے خود کشی کر لیندے، آپ ہی فیر ٹھوک لیندے، چوہے مار گولیاں کھا لیندے نے، گڈی تھلے سر دے دیندے نے، چھالاں مار دیندے نے ناراں چ، اے قیامت تک ذلیل ہون گے تے قیامت نو فیر کھاندے ہی اٹھایا جان کے، جیڑی حالت چ کو موت آئی نا اسے حالت کی قیامت نو اٹھایا جائے گا۔ دعا کرو اللہ نیک موت دے دے، معاملہ تے خیر بڑا اوکھا ہے نا، نیک موت آ جائے اے دے واسطے تے نبی بھی دعاواں کرتے رہنے، حالانکہ نبی نو تے فکر ہی کوئی نہیں، لیکن نبی ایک تخت تے بیٹھا ہے تے دعا کی کر رہے ہیں، حکمران تے کنا کچھ چر حکومت کی تھی 80 سال بلا شرک تے غیر، 80 سال تک حکومت کی تھی، کسی دی محتاجگی نہیں، کسی وزیر دی، کسی مشیر دی، کسی دے ووٹ دی لوڑ ہی کوئی نہیں،
80 سال تک بلا شرک تے غیر حکومت کیتی تے تخت تے بیٹھا ہے تے آندا کی قرآن جے سن لو رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن وعلیکنی بالصالحین اے آپ نبی ہے اے دا باپ نبی ہے اے دا دادا نبی ہے اے دا پردادا نبی ہے گدی دیکھو کڈی بڑی بعد نے لکھے ہے کہ اس لڑی وچوں اللہ نے 80,000 نبی پیدا فرمائے نے کڈی بڑی گدی تے بیٹھا تخت تے کہندے کی نے رب قد آتیتنی من الملک اللہ جی ملک مصر دی بادشاہی میں نو دیتی ہے تے تو دیتی ہے کون جی بادشاہیاں کون دیندا ہے اے آندے نے اللہ ملک مصر دی بادشاہی میں نو دیتی ہے تے تو دیتی ہے خواباں دی تعبیر دا وال بھی اللہ سونیا دسیا ہے تے تو دسیا ہے اللہ جی تو میرا دنیا تے بھی والی ہے اگلے جہان بھی میرا والی ہے اللہ سونے ہن دو چیزاں میں منگن لگائی او بھی دے چھڈ دو بغیر منگیاں دتیاں ہن دو منگن لگائی او بھی دے دے یا اللہ کیڑیاں توفانی مسلمن یوسف علیہ السلام فرماندے اللہ جدوں مینوں دنیا تو لے جاویں تے مسلمان بنا کے لے جائیں حالانکہ نبی تے ماں دے پیٹ چ بھی مسلمان ہے لیکن فکر پئی وعلیکنی بالصالحین تے یا اللہ مینوں قیامت والے دن نیکاں بندیاں دی صفاں دے نال کھڑیاں فرما دی ایک اور نبی ہے اے بھی نبی ہے اے دا باپ بھی نبی ہے اے بھی حکمران ہے اے دا باپ بھی حکمران سی اے کی پیا دعا کردا ہے آ قرآن دے دوستو رب اوزنی ان اشکر نعمتک اللاتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وان اعمل صالحا ترضاه اللہ اکبر اللہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین سلیمان نبی پہ دعا کر دینے یا اللہ جڑیاں میرے تے نعمتاں انعام کیتیاں انہاں دا شکریہ ادا کرن دی توفیق دے دے میرے ماں باپ تے جڑیاں نعمتاں انعام کیتیاں انہاں دا بھی شکریہ ادا کرن دی توفیق دے دے تے یا اللہ مینوں چنگیاں کماں دی توفیق دے دے اللہ قیامت والے دن مینوں نیکاں دا ساتھ نصیب فرما دے دوستو مرنا ہی مرنا ہے موت آ جانی ہے اج جڑی تو کڑی پائی ہوئی ہے اے بھی تے وارثاں لا لینی ہے کناں دیاں بالیاں اے بھی اتار لینیاں نے نال زیورات اتار لینے نے تیرے گلے دا ہار لا لینا ہے تیریاں چوڑیاں نہیں اتریاں کتیرے نال کٹ کے لا لین گے انگوٹھیاں اتار لین گے تیرے گل دے کپڑے نہیں اتر دے پھاڑ کے لا لین گے تینوں الف ننگیاں کر کے پھٹے تے پا دین گے اللہ اکبر اللہ کیونکہ تو بغیر چارہ ہی کوئی نہیں جڑے نال تیرے نال کہندے سی تیرے نال ہی مران گے تیرے نال ہی جیواں گے وہ آپ ہی تے تینوں پھٹے تے پان لینے نال پھر مولوی نوں بلا کے آندے نے میاں جی ساڈے ابے جی نوں غسل تے دے دیو نال عجیب بات ہے نال جائیداد پتر تقسیم کرن جائیداد تیاں تقسیم کرن مولوی نوں کہندے نے میاں جی غسل تو دے دینا اللہ اکبر اللہ او ویر اپنیاں نوں آپ غسل دیا کر تسلیاں
پانیاں نال غسل دے گا اللہ راضی ہو جائے گا نا اینو غسل دتا جا رہا ہے اے دے چ بیچارے چ اینی بھی طاقت نہیں رہ گئی اے اپنے آپ استنجائی کر لوے نا اپنے آپ وضو بھی نہیں کر سکدا اپنے آپ غسل بھی نہیں کر سکدا اینو غسل بھی میاں نہیں دتا نا ہن غسل دے کے کی کرن لگے نے غور کریں دوستا اے مربیاں دا مالک ہے اے کوٹیاں دا مالک ہے اے حکومتاں دا مالک ہے اے ملاں اے کوٹیاں دا مالک ہے اینو کی دین لگے نے او چاوڑا نہ کریا کر اڈیائیاں نہ کریا کر فخر نہ کریا کر تینوں ملنا کیے مولوی صاحب کہندے نے او پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا لے اوے ویرا تیری ایو ہی کمائیا ایک کروڑ پتی بندہ ہے اے دے گل وچ کفنی پا دتی ہے لٹھا بازاروں لے کے اے دے گل چ پا دیتا ہے پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا لے اوے ویرا تیری ایو ہی کمائیا چھوڑ کے چلے تینوں پیڑاں تے پائیا کسے بھی ساتھ کیتا نہیں مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی جوان جو ٹور بیٹھی اوے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی بیوی بیچاری ڈاڈے دکھ اٹھاوے گی مار کے تت مت بال ول چاوے گی یا کرے گی نکاح اور تھائی کیوں اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدا رہ گیا پنجرا خالی ان ڈر پیا ہے آمدا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لامدا ٹوٹ گئے رشتے دور تائی اینو غسل دے دیتا ہے اینو کفن پہنا دیتا ہے ایدی چار پائی اوتے پئی ہوئی ہے ایک ہور آواز لگ جاندی ہے غور کریں دوستان اے میرے تیرے نال بھی معاملہ پیش آن والا ہی دی منجی اوتے پئی ہے آواز پئی لگ دیئے اور پھر آکھن زیارت کر لو آخری بار جین دیر نہ کریو اس دی قبر تیار جین آئے پھر ویکن اس نو دوست تیار جین ویکن پیارے پیارے تائی اے دی منجی اوتھے پئی غسل دے کے کفن دے کے نہ چار پئی اوتھے پئی آواز لگ جاندی لوگوں جنہیں منہ ویکنا ویک لو پھر اپنے بھی منہ ویکھدے نے بیگانے بھی منہ ویکھدے نے کیوں جی ویکھدے ہیں نا کیوں بھائی شہزاد ویکھدے ہیں نا کدی کسے اے آکھیا وے یارے دا ہاتھ وکھاؤ کی ہو جائے آندے نے یا آندے ان بھی دا پیر وکھاؤ کی ہو جائے آندے نے نہیں آندے سارے یہی کہندے نے اے دا منہ وکھاؤ جی منہ وکھاؤ اللہ جاندا ہے جدو تو قبر چ جانا ہے فرشتیاں بھی تیرا منہ ہی ویکھنا ہے اونا بھی تیرا منہ ویکھنا بھی یہ پتا کرو یہ چہرہ کدے ورگا تے جے منہ آلو ورگا چھلیا آیا تے پھر اونا نا پتا کرو بھی سارے جہان تو سونا تے اللہ نے اپنے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بنایا سی کیوں جی نبی پاک سارے جہان تو سونے سن کے نہیں سچی گل کریا جی سونے سن اللہ نے اپنے محبوب نو ساری دنیا تو سونا بنایا سی نا سونا سی نا داڑھی نال کے بغیر داڑیوں فرشتے کہن گے سارے جہان تو سونا تے نبی پاک نو رب نے بنایا سی تے اے دا منہ ویکھو کدھر جاندا تے ریس سونیاں دی کری دی ہے کہ کوڑیاں دی سونیاں دی ریس کری دی ہے نا پھر جانو سونا تے آمنا دا لال جی اللہ اپنے مصطفیٰ دی ریس کرنے دی توفیق عطا فرمائے یہ دی منجی قبرستان نو جا رہی کوئی یہ نہیں آندا چودھری آ رہا پیچھے ہٹ جاؤ شیخ آ رہا پیچھے ہٹ جاؤ نا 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 یہ دے نام ہی بدل گئے نے جی پیچھے ہٹ جاؤ میت آ رہی جنازہ آ رہا ہے پیچھے ہٹ جاؤ راستہ دے دیو
ਇਹਦੀ ਮੰਜੀ ਕਬਰਸਤਾਨ ਨੂੰ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਨਾ, ਇਹਨੂੰ ਜਨਾਬ ਲਾਦੀ ਲਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਮਿੱਟੀ ਪਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਸੌੜੀ ਜੀ ਸਾਮੀ ਚ ਇਹਨੂੰ ਲਮਕਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਪਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਬਹੁਤਾ ਹੈ ਉਹ ਮਿੱਟੀ ਦੇ ਟੱਪੇ ਵੀ ਬਹੁਤੇ ਹੀ ਪਾਉਂਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਇਹਦੀ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਪੱਧਰੀ ਕਰ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਉੱਤੇ ਪਾਣੀ ਛਿੜਕ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਪੜਨ ਵਾਲੇ ਵੀ ਪੜਦੇ ਨੇ ਮਿਨਹਾ ਖਲਕਨਾकुम वफीहा नुईदुकुम वमिनहा नुखरिजुकुम तारतन उखरा। ਇਹਦਾ ਮਨ ਹੈ ਉਹ ਮਿੱਟੀ ਚੋਂ ਹੀ ਬਣਿਆ ਸੈ, ਮਿੱਟੀ ਦੇ ਬਾਵੇ ਆ, ਮਿੱਟੀ ਚੋਂ ਹੀ ਬਣਿਆ ਸੈ, ਮਿੱਟੀ 'ਚ ਚਲਾ ਗਿਆ। ਇੱਕ ਦਿਨ ਆਏਗਾ ਮਿੱਟੀ ਵਿੱਚੋਂ ਹੀ ਤੈਨੂੰ ਖੜਿਆ ਕੀਤਾ ਜਾਏਗਾ। ਦੁਆਵਾਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਕੋਈ ਰੋ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਕਿਵੇਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਦੁਆਵਾਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ। ਉਹਨੇ ਦਾ ਮਾਮਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਹੁਣ ਕਬਰ ਚਲਾ ਗਿਆ और वीरो कब्र वाला मामला ही बड़ा औखा जे नाम। कब्र मरोड़े जिवे कोलू मरोड़दा। दुआ करो अल्लाह महफूज फरमाए। कब्र वाला मामला बड़ा औखा है। नबी अलैहिस्सलाम ने फरमाया मुजरम बंदे उत्ते, बेईमान बंदे उत्ते, बेनमाज बंदे उत्ते 70 सप मुकर्रर किए जाते हैं। एक रवायत चाहता 100 सप, एक घट 100 सप। क्यों जी? जिहड़े दुआले 70 सप जो कबर च होए उन्होंने सुकून आएगा? अल्लाह इस अंधेर कोठरी दे अजाब को महफूज फरमाया। मुस्तदरक हाकिम एक हदीस की किताब है, ਉਹਦੇ ਤੇ ਲਿਖਿਆ ਕਿ ਨਬੀ अलैहिस्सलाम ਦਾ ਇੱਕ सहाबी हजरत साद रज़ी अल्लाह तआला फौत हो गए। ते फौत पता किवें होए? वाह अल्लाह तेरे काम, सहाबा दी किस्मत कितनी चंगी बनाई। इंज करके ना इन्हां दी आज जी राग है ना, रगा अकल ये तीर लग्या ते खून रुकदा नहीं। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ਇਹਦਾ खैमा मस्जिद नबी चढ़ा दिता है ताकि तीमारदारी सौखी रहे। ते अल्लाह के पैगंबर तशरीफ लैन ते हजरत साद रज़ी अल्लाह तआला दा सर चुक के न अपनी गोच रख लिया, आसमाना वाले मुंह करके आने ने अल्लाह इस मेरे साद ने तेरे दीन दियां बड़ियां खिदमतां कीतियां। एवें मालूम हो रहा है साद की जान निकल रही। साद फौत हो गए। मेरे मुस्तफा ने जनाजा पढ़ाया। किने जनाजा पढ़ाया? आमना दे लाल ने, नबियां दे इमाम ने। अल्लाह जानता है सारे जहान दे जनाजा पढ़ाने वाले एक पासे हो जान ते मेरे नबी ने जेड़ा एक बार अल्लाह अकबर क्या है ना ओदे मुकाम नूं नहीं पहुंच सकता। कायनात दे सरदार ने जनाजा पढ़ाया। लोगों ने ना मैयत नूं मोढ़ा दिता है तो मैयत हौली हौली लगदी। कई बंदे विच पोले ईमान वाले भी होंदे ने, वो आंदे ने मैयत हौली, पता नहीं इहदियां नेकियां थोड़ियां ने। कब्रस्तान च लै गए ते लादी ला दिता। मेरे मुस्तफा ने मिट्टी पवा दी। हजूर कबर ते बैठे ने, एक होरी फरमांदे ने अल्लाह अकबर कबीरा, अल्लाह अकबर कबीरा। फिर फरमांदे ने सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। फिर फरमांदे ने अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह। सहाबा कहंदे ने सोहणे अज ते अजीब चीज वेखी जेड़ी कदी अगे वेखण च नहीं आई। ते आपने पता की फरमाया? आप फरमांदे ने लोगों मेरे साथ दी वफात उत्ते खुदा दा अर्श भी कम गया है। एदी मौत उत्ते ना अल्लाह दा अर्श कम गया है। अल्लाह ने एदे जनाजे ते 70,000 फरिश्ते नाज़िल कीते ने। 70,000 फरिश्ते जनाजा मुस्तफा ने पढ़ाया। आप फरमांदे ने इनू कबर ने कुटिया है, कबर ने कुटिया है। मैं अल्लाह की बड़ाई बयान की, कबर ने छड़ दिता है। मैं अल्लाह का शुकराना अदा किया। आप फरमांदे ने जे कबर किसी को मुआफ कर दी होंदी ते इनू जरूर माफ कर दी। ओए कबर मरोड़े जिवें कोलू मरोड़दा।
گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا سب کچھ پن دے ویکھ پیچھے کچھ نہیں او چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں ہن قبر چ پیا ہے ایک دن آن والا ہے اللہ دا قرآن کی اعلان پیا کردا ہے وَنُفِخَ فِي الصُّورِ اللہ فرماندے نے اسرافیل کرنا دے اندر پھونک مار دیں گے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ لوگ اپنی قبراں چوں نکل کے معاشر دے میدان والے دوڑ جان گے نال آپ فرماندے نے اول انا اولو من شک عنہ القبر اللہ دے نبی فرماندے نے سب تو پہلا میری قبر پھٹے گی میں اپنی قبر چوں باہر آواں گا میرے نال صدیق تے فاروق بھی ہون گے نال اللہ اکبر اللہ صحابہ اپنی قبراں چوں نکلن گے میرے نبی فرماندے نے میں مکے والیاں دی انتظار کراں گا نا مکے میرے صحابہ آ جان گے انج کر کے بکی قبرستان والے میرے نبی اشارہ کر کے فرماندے نے بکی وچوں 70,000 بندے ایسے اٹھن گے جنہاں دے چہرے 14ویں رات دے چن نالوں وی زیادہ چمکدار ہون گے تے میرے نبی براق اتے بہ کے معاشر دے میدان دے اندر پہنچ جان گے اللہ اکبر اللہ آفر لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے اور جد قبراں وچوں نکلن حوصل تے معاشر طرف روانہ او اسوار برا کے چل سیٹ سرور دعا جہانا تے حسن حسین اٹھان تے حسن حسن حسین اٹھان تے حسن تے زینت ناک اسواری مومن سب اسوار حسن تے زین مہار سنہری اللہ فرماندے نے قیامت والدن ناشر المتقین الى الرحمن وفدا اے وفداں دی شکل چ میرے دربار چ پیش ہون گے کئیاں بندیاں دی کوئی حالت ہوئے گی کئیاں دی کوئی حالت ہوئے گی اللہ اکبر اللہ اللہ کے دعا کرنا ویرا اللہ بریاں حالتاں کو محفوظ فرما لینا سن لے ذرا دھیان نال معاشر دے میدان چ اے جدوں قبراں چوں نکل گے نا مجرم لوگ بے ایمان لوگ گندے لوگ اپنی مرضیاں کرنے والے لوگ رب نبی دی خلاف ورزی کرنے والے لوگ بدماش تے لچے تے بے نماز لوگ قبراں چوں نکلن گے اللہ پاک فرماندے نے اے کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا اسی بڑے آرام نال ستے ساں تے سانو کنے بیدار کر لیا ہے سپ کھا رہے نے بچھو کھا رہے نے پر معاشر دیاں سختیاں ویکھ کے قیامت دیاں ہول ناکیاں ویکھ کے اے مجرم کہن گے بڑے سکون نال ستے ساں سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر لیا ہے کیونکہ سپ وڈن تے بندہ آرام نال سوندا ہے اور سپ تک کسی کمرے چ داخل ہو جان تے لوگ وہ داخل نہیں ہوندے کیونکہ داخل ہوندے نے سپ تے دور دی بات ہے کوئی بندہ کہہ دے نا بھی یار تیرے بسترے چ شک پیا ہے پونڈ بڑھیا ہے ڈیمو بڑھیا سمجھ دیو نا بھی کوئی بندہ کہہ دے بے تبارا جا بندے کہہ دے حاجی صاحب تواڈے بسترے چ نا پونڈ ڈگیا ڈیمو وہ چاڑن گے تسلیاں کرن گے تے جے کوئی آکھ دے نا میاں صاحب مینوں شک پیا ہے کھپرا سب تواڈے کمرے چ وڑ گیا کیوں جو اس کمرے کو وڑے گا آ لوکی آندے نے سپاں دے سامنے دیوے نہیں بلدے کہ وہ پھوکا مار دے نے مطلب کی بھی جڑے کمرے سپ ہوئے ادھر کسے جانا ہی نہیں تے نبی پاک سارے جہان تو سچا نبی وہ کہہ رہے ہیں بے نماز دی قبر 100 سپ ایک کٹ 100 سپ اور چک مار رہے تے زہریلے کڈے نے ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں ختم ہونی پر قیامت دا معاملہ بڑا اوکھا ہے
قرآن کہن گے منباسنا من مرقدنا، یار بڑے آرام نال ستے سان، سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر لیا ہے؟ آپ ہی کہیں گے ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اتے میں پیا لگدا جویں اللہ دے وعدے سچے ہو گئے نے، نبی جڑی گل کردے سن سچے ہو گئے نے۔ تے کئی بندے سن ویرا دھیان نال، کئی بندے ایسے ہون گے جنہیں ستے دیاں ستے زمیناں ہی سر تے چکیاں ہوئیاں ہون گیاں، 7 زمیناں سر تے چک کے معاشر دے میدان چ پہنچے گا۔ لوگ ویکھ کے حیران رہ جان گے، اس چودھری نو پتہ نہیں کیے، اس سردار تے سیٹھ نو حاجی صاحب نو پتہ نہیں کیے، ایک ٹپا سر تے نہیں چکیا جاندا، اے ستے دیاں ستے زمیناں ہی سر تے چکی پھردا ہے۔ پتہ ہے لگے گا اللہ اے بندہ کون ہے جڑا 7 زمیناں سر تے چکی پھردا ہے۔ پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا وٹاں چھانگ کے لوکاں دیاں پیریاں تے قبضے کر لیندا سی، پلاٹاں تے نجائز قبضے کر لیندا سی، غریباں دی کنڈ ڈگی ہے اینے جناب 2 گٹاں زمین پا لیے۔ آپ فرماندے نے ایک گٹھ بھی کوئی کسی دی زمین مارے گا قیامت نو 7 زمیناں چوک کے معاشر دے میدان چ لے جائے گا۔ اوے انہاں کو ظلم کریا کر ویرا جنہ چک سکے اونی زمین تے قبضہ کر، اونی غریباں دی زمین تے قبضہ کر جنہ چک سکے گا۔ اللہ اکبر اللہ۔ کئی بندے ایسے ہون گے جنہ دے ایک پاسے نو فالج پئی ہوئی ہوئے گی، انج سمجھنا ویرا ایدا ایک پاسا ماریا ہویا ہوئے گا، ایک پاسا صحیح ہوئے گا۔ مرن تو بعد کی ہونا ہے؟ میرے ویرا نے آرڈر دیتا سی مرن تو بعد ہونا کی ہے، سن لے مرن تو بعد کی ہونا ہے؟ کائنات دے سردار نبی فرماندے نے کئیاں بندیاں دے ایک پاسے مارے ہوئے ہون گے، ایک پاسا صحیح ہوئے گا، ایک پاسا ماریا ہویا ہوئے گا، انج کر کے لتاں کسیڑ کے پیا تردا ہوئے گا۔ لوگ کہیں گے پتہ نہیں اس بیچارے نو کی ہو گیا ہے، پتہ لگے گا اے او بندہ ہے جنہیں 2 بیویاں کروا لیاں سن، شادیاں 2 کروان والا، 2 بیویاں دے درمیان انصاف نہیں کیتا۔ اللہ اکبر اللہ۔ ایک دے کر روز گوشت پکدا ہے، دوجی بیچاری دار نو ترسن ڈئی ہے نا، اے نا انصافیاں کرن والا 2 بیویاں دے درمیان نا انصافیاں کرن والا بندہ اے دے پاسے نو فالج پئی ہوئی ہوئے گی، معاشر دے میدان چ انج پہنچے گا نا۔ سن ویرا دھیان نال کئیاں بندیاں دے انج کر کے گردن دے نال ہاتھ بدے ہوئے ہون گے، اتوں سنگل پھیرے ہوئے ہون گے، لوگ ویکھ کے کہن گے اے بیچارہ کون ہے جدیاں باواں گل دے نال بنیاں ہوئیاں نے؟ پتہ لگے گا اے او بندہ ہے جڑا ممبر بن جاندا سی، چیئرمین بن جاندا سی، 10 بندیاں دا سردار بندہ سی، اے دی گردن تے ہاتھ بنا دیتے جان گے، جے نے عدل کیتا ہے تے خلاصی پا جائے گا، نہیں تے میں بدا بدایا ہی جہنم دی طرف توڑ دیتا جائے گا۔ کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہاں دے منہاں تے تھکاں ہی تھکاں ہون گیاں نا۔ اللہ اکبر اللہ۔ یا اللہ اے بندہ کون ہے جدے منہ تے تھکاں ہی تھکاں نے؟ آواز آئے گی اے او بندہ ہے جڑا کعبۃ اللہ والے منہ کر کے تھکاں سٹ دیندا سی، پرواہ ہی نہیں سی کردا، اللہ دے گھر دی عزت دا خیال ہی نہیں سی رکھدا، او بیت اللہ والے منہ کر کے تھکاں سٹن والے دے قیامت والے دن منہ تے تھکاں ہی تھکاں ہون گیاں نا۔ کئی بندے ایسے ہون گے جنہ تے جسم تے ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں، گوشت پوش دور ہو جائے گا، گوشت دی بوٹی بھی نظر نہیں آئے گی، ایویں ہوئے گا جویں کیڑے ماس کھا گئے نے، ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی ہون گیاں۔ لوگ کہن گے اینو بیچارے نو کی مصیبت پئی ہوئی ہے، ایدا گوشت پوشت کتھے گیا وے، ایدا ماس کتھے گیا وے، ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی نے۔ پتہ لگے گا اے او بندے نے جنہاں نے اپنا پیشہ ہی منگن بنا لیا سی، آج تو بغیر ہی سوال کرتے پھردے سن، منگنا اپنا کاروبار بنا لیا سی۔ اللہ اکبر اللہ۔ اے دے منہ تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی، کئیاں بندیاں دے منہ قیامت والے دن سوراں دے بنے ہوئے ہون گے۔
باقی سارا مڑنگا تے بندیاں والا ہے نال ایدا منہ خنزیر دا بنیا ہویا ہے. اللہ اکبر اللہ. لوگ کہن گے اینو بیچارے نو پتہ نہیں کی مصیبت بن گئی ہے. باقی سارا جسم تے بندیاں والا ہے, ایدا مڑنگا تے بندیاں والا ہے, ایدا منہ کیوں سور دا بن گیا ہے. پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا اللہ دے قرآن نو نہیں سی مندا, اے اپنیاں مرضیاں کرن والا سی, قرآن دے آکے نہیں سی لگدا. انج قرآن نو چومدا چڑھ دیتے بڑا سی, سنبھال کے تے بڑا رکھدا سی, پر قرآن دے معنی نہیں سی سمجھدا, قرآن دیاں گلاں نہیں سی مندا. قرآن کہندا ہے نماز پڑھ, اے پڑھدا کوئی نہیں سی. قرآن کہندا ہے زکات دے, حج کر, اے زکاتاں نہیں سی دیندا, حجاں نہیں سی کردا. قرآن کہندا ہے کسے غریب مسکین تے ظلم نہ کر, او دا حق نہ کھا, اے اپنی ہی مرضیاں کردا سی. اج اپنی مرضیاں کر لے, قیامت نو منہ سور دا بنا دتا جائے گا. کئی بندیاں دے منہ قیامت والے دن باندراں دے بنے ہوئے ہون گے. باقی سارا جسم تے بندیاں والا ہے, ایدا منہ باندر دا کیوں بن گیا ہے. اللہ اکبر اللہ. پتہ ہے لگے گا اے او بندہ ہے جڑا جناب چغل خور سی, چگلیاں کردا سی. ایدی چگلی او دے اگے, او دی چگلی او دے اگے, ایدا کام ہی چگلیاں کرنا سی. باندر بھی شیطان جانور ہوندا ہے, اے بھی شیطاناں دی کم نے. او دی چگلی او دے اگے, او دی چگلی او دے اگے. اللہ دے بندیاں نوں لڑاندا ہی رہندا سی, انہاں نوں صلح والے پاسے آن ہی نہیں سی دیندا. اللہ پاک نے اج منہ بھی اندا باندر دا ہی بنا دیتا ہے. اللہ اکبر اللہ. غور کرنا ویرا, کئی بندیاں نے قیامت والے دن سر دے اوتے گھوڑا چکیا ہوئے گا, مجھ چکی ہوئے گی, اونٹ چکیا ہوئے گا, انہاں دیاں بولیاں بھی وکریاں ہون گیاں. حافظ لکھوی رحمت اللہ علیہ لکھدے نے, فرماندے نے اوے گھوڑا ہن کے اٹھ اڑاوے, گھوڑا ہن کے اٹھ اڑاوے, تے بکری پیڑ مکاوے, مالک تائیں پھرے لبیندا, الہل نام بلاوے. جو زمیں پرائی کھوے پاویں, کوئی گٹ دباوے. روز قیامت ستے زمیناں سر دے اتے چاوے. وچ نکاح جو دو رنا رکھے, عدل کریندا نہیں. ادا پاسا ہوئے اس ثابت, ادا گل سی باہین. جو شخص تو گلا منہ تے اور تے پیچھے اور سنائے, آتش دیاں دو جباں مل سن منہ نو اگ جلائے. کئی بندیاں دیاں دو دو زباناں اگ دیاں ہون گیاں. اے کون بندے نے, اے تو گلا بندہ ہے, او دے منہ تے ہو رہے, او دے منہ تے ہو رہے. کئی بندیاں نے اپنیاں کوٹھیاں سر تے چکیاں ہون گیاں, اپنی کوٹھی سے تے چکی ہے. پتہ ہے لگے گا اے او بندہ ہے جنہیں ایویں ٹور نال کوٹھی بنا دیتی سی, اینو ضرورت تے ہے کوئی نہیں سی, فخر تے چاول لی اینے کوٹھی بنا دیتی سی. اللہ اکبر اللہ. ان معاشر دے میدان دے اندر چک کے ہی تویا پھردا ہے. او کئی بندے قرآن کہندا ہے قبراں وچوں نکلن گے تے انے کر کے کھڑے کیتے جان گے. انے اللہ محفوظ فرمایا, مرن تو بعد کی ہونا ہے سن لو. یہ قرآن ہے قرآن. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا. اللہ فرماندے نے جڑا بندہ میرے ذکر کو منہ موڑ لیندا ہے, میرے قرآن کو منہ موڑ لیندا ہے, میں او دی دنیا دی گزران تنگ کر دینا وا. پاویں لکھاں پتیے پاویں کروڑاں پتیے, اینو چین تے سکون نہیں آندا, اینو نیند نہیں آندی, اے خواب آور گولیاں کھا کے سوندا ہے, اے دنیا دی سزا ہے. وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ. تے قبراں چوں نکلن گے تے انیاں کر کے کھڑے کیتے جان گے, انیاں کر کے.
کہے گا رب لما حشرتنی آما، کہے گا یا اللہ میرے تے ایڈے ایڈے موٹے ڈھیلے سن، آج میری آنکھاں کدھر گئیاں نے؟ آواز آئے گی کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک الیوم تنسی۔ اوے پاپیا، دنیا تے تیرے نال گلاں کرن لئی اساں 30 سپارے بھیجے سن، 114 سورتاں بھیجیاں سی، اودوں تے میرے نال گلاں نہیں کیتیاں، اج 50,000 سال دا دن اساں می رحمت دی تیرے نال گل ہی کوئی نہیں کرنی۔ اوے اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلاں نوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے وچ قبر دے بڑا ہنیرا، اوتھے کوئی نہیں ساتھی تیرا، ساتھ قبر دا ٹول بندیا، اللہ ہی اللہ بول۔ اوے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا، اللہ ہی اللہ بول۔ کئیاں بندیاں دے منہ چ فرشتے آکھدے ہن گیارے پا رہے ہون گے، پتھر پا رہے ہون گے، یا اللہ اے بندے کون نے؟ آواز آئے گی اے او بندے نے جڑے اپنے مال دی زکات نہیں سی دیندے۔ کئی بندے قیامت والے دن اپنے ہتھاں تے چک وڈ وڈ کے کھان گے، اپنے جسم دیاں بوٹیاں تولن گے، آپ ہی اپنے جسم نو توڑ توڑ کے کھا رہے ہون گے۔ اللہ اکبر اللہ، اے کون بندے نے جڑے اپنے ہاتھاں دیاں بوٹیاں پہ توڑ دے رہے؟ قرآن نے فیصلے ہی کر دیتے، یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اے او بندہ جڑا دنیا تے اپنے مرضیاں کردا سی، میرے نبی دی گل نہیں سی مندا، میرے مصطفیٰ دا آقا نہیں سی مندا، اے بندہ اپنے جسم دیاں بوٹیاں کٹ کٹ کے کھائے گا نا۔ کئی بندے اللہ اکبر اللہ انج کر کے تھلے لمے پا دیتے جان گے، انہاں دے ڈنگر تے مال، مجھاں تے گاواں، پیڈاں تے بکریاں انہاں دے اوتے چڑھا دیتے جان گے۔ اللہ اکبر اللہ، انہاں دیاں کھوریاں لوہے دیاں بنیاں ہوئیاں ہون گیاں۔ اے کون بندے نے؟ اے او بندے نے جڑے اپنے مال دی زکات نہیں سی دیندے۔ اللہ اکبر اللہ، تے کئی بندے ایسے ہون گے نا جنہاں دے قد کیڑیاں کیڑیاں جڈے ہون گے، چھوٹے چھوٹے قد نے، اے مخلوق دے پیراں تھلے لتاڑے جان گے، اے باونے لوگ نے۔ اللہ اکبر اللہ، اتے لوگ چڑھتے پھردے ہون گے، اے پیراں تھلے لتاڑے جان گے۔ اے کون بندے ہون گے؟ غور کری ہوئے ویرا، اے کون بندے ہون گے؟ اے او بندے نے جڑے دنیا تے تکبر کردے سن، چاوڑ تے اڈیائی کردے سن، او میرے ہاتھ بڑے لمے، میں بڑا وڈا چودھری ہوں، میں بڑا وڈا سرداری۔ اللہ فرماندے نے تکبر تے مینوں پھبدا ہے، اے تکبر کردے سن، ہن 50,000 سال دا دن لوکاں دیاں پیراں تھلے میں دے کے انہاں دا تکبر کر دیاں گا۔ اللہ اکبر اللہ، تے کئی بندے ایسے ہون گے جنہاں دے سر تھلے نوں ہون گے، لتاں تاں نوں ہون گیاں۔ دعا کرو اللہ محفوظ فرمائے۔ مرنے کے بعد کیا ہوگا سن لو۔ ایدا سر تھلے نوں، ایدا جناب ایدے پیر تاں نوں ہون گے۔ اے کون بندے نے؟ قرآن پڑھ کے ویکھ لے، اللہ فرماندے نے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس۔ اے او بندے ہون گے جڑے دنیا تے سودی کاروبار کردے سن،
سودی کاروبار کرنے والے اللہ اکبر اللہ انہاں دے پیر تاں ہون گے سر تھلے نو ہون گے کئی بندے ایسے ہون گے اللہ اکبر اللہ جڑے دوواں پہاڑاں دے درمیان پس رہے ہون گے نا اے کون بندے نے اے متکبر لوگ نے اے تکبر کرنے والے لوگ نے اللہ اکبر اللہ دعا کرنا ویرا اللہ قیامت دیاں سختیاں کو محفوظ فرما لے آپ تا دینے ہیں نا قیامت نو لے لی قیامت نو کر لیں گے پر پتہ ہو دو لگنا ہے نا حافظ صاحب نے ایک حکایت لکھی کہندے نے جناب عیسیٰ علیہ السلام نے حضرت یحییٰ علیہ السلام دی قبر تے گئے عیسیٰ نبی دا معجزہ سی کسے قبر والے نو کہندے نا قوم باذن اللہ اللہ دے حکم نال زندہ ہو جا قبر پھٹ جاندی مردہ باہر نکل آندا عیسیٰ علیہ السلام دا معجزہ سی اللہ اکبر اللہ جناب عیسیٰ علیہ السلام حضرت یحییٰ علیہ السلام دی قبر تے گئے نا تے جا کے فرماندے نے یا یحییٰ قوم باذن اللہ اے بھائی یحییٰ اللہ دے حکم نال زندہ ہو جاؤ قبر پھٹ جاندی یحییٰ علیہ السلام زندہ ہو جاندے نے حافظ لکھوی رحمت اللہ علیہ لکھ دے نے عیسیٰ علیہ السلام ویکھیا نا جدو فوت ہوئے سی نا آ داڑھی کالی سی ہوں جدو قبر چو نکلے ہیں نا تے داڑھی چٹی ہوگی پہلا داڑھی کالی پھر چٹی ہوگی اللہ اکبر اللہ جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے بھائی یحییٰ جدو تسی فوت ہوئے سی تہاڈی داڑھی کالی سی اج چٹی کیوں ہوگی جناب یحییٰ علیہ السلام فرماندے نے تساں جدو آواز دیتی نا میں سمجھیا قیامت قائم ہو گئی ہے قیامت تو ڈر کے میری داڑھی دا رنگ سفید ہو گیا اندازہ لاؤ اور نبیاں دی حالت ہے میں تو کس باغ دی مولی ہاں غور تے کر اوتھے تے نبی جناب باں پھڑ لی تیار نہیں سوائے آمنہ دے لال دے سنے ہیں نا تسی لوگ کٹھے ہو جان گے قیامت دا دہاڑا ہے لوگ کٹھے ہو جان گے مومن کٹھے ہون گے انشاءاللہ اسی بھی نال ہوواں گے مومن سارے کٹھے ہون گے نا پر جڑے مومن ایک ہوندا ہے مومن ایک ہوندا ہے مومن سمجھدے ہو نا مومن کٹھے ہو جان گے معاشر دے میدان دے اندر آکھن گے کوئی سفارشی لبھی ایک بابا جی آدم علیہ السلام کو لے چلے جان گے بابا جی تھی سارے دے باپ جے چلو سفارش کرو بابا جی کہن گے میں ایک دانا اللہ دی مرضی دے بغیر کھا لیا سی ایک کوئی دانا اللہ تے میں اج رب دے سامنے پیش نہیں ہو سکتا اسی کنے دانے کھانے اللہ دی مرضی دے بغیر جناب نوح علیہ السلام کو لے جاؤ حضرت نوح نبی کو لے جان گے جناب نوح نبی فرمان گے میں مشرک بیٹے دے حق سفارش کر بیٹھا سی میرا پتر کنان مشرک سی میں کنان دے حق سفارش کر بیٹھا سی اللہ نے فرمایا اللہ نے مینوں اج ڈر آندا ہے کتے اللہ مینوں اے نہ پوچھ لین تسی ابراہیم نبی کو لے جاؤ مومن ایویں کٹھے بدے ردے حضرت ابراہیم نبی کو لا جان گے حضرت جی اج سفارشاں تسی فرما دیو بابا جی نے جواب دے دیتا ہے آدم ثانی نو نبی نے جواب دے دیتا ہے حضرت ابراہیم نبی فرمان گے میرے کولوں تین گلاں ایسیاں ہوئیاں نے جنہاں دی جھوٹاں نال تشبیہ میں بھی اللہ دے سامنے نہیں ہو سکتا تے گلاں کیڑیاں نے اسی تے دن رات ساڈے کئی مسلمان جھوٹ بولدے نے نا آدھے جھوٹ نہ بولی تے کاروبار ہی نہیں چلدا استغفر اللہ گلاں کیڑیاں نے قوم دا آیا نا میلہ سالانہ تہوار تے سونے سونے کھانے پکا کے نا بتاں کے رکھ گئے آ میلے تے چلے گئے ابراہیم علیہ السلام دا پچھو دا لگ گیا انہوں نے کوڑا کرو ہی لے کے نا تے جا رب واڑے دا بوا کھولیا کوڑا مار کے نا تالا توڑ دیتا بوا کھولیا نا تے ویکھیا تے 72 رب پہ 72 ایک سونے دا باقی کوئی چاندی دے کوئی پتل دے کوئی لوہے دے کسی کے پرات حلوے دی پئی کتے جناب بکرے بھنے پہ کتے مٹھیائیاں پئیاں کتے لڈو پہ آ قرآن آندا ہے میں نہیں دیا دا قرآن آندا ہے ابراہیم علیہ السلام کہنا
تے رب والے دا بوا کھولیا تے فرمایا کہ الا تاکلون الا تاکلون، اوے کھاندے کیوں نہیں جے؟ مالکم لا تنطقون، اوے بول دے کیوں نہیں جے؟ جے تانوں لڈو مٹھائیاں مرغے چرگے چنگے نہیں لگدے، او پاپی او بول کے دسو تواڈے کے دال پکا کے رکھ دئیے، بول دے نہیں جے؟ جدو بولے کوئی نا، اگے قرآن نے دسیا فراغ علیہم ضربا بالیمین فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ ابراہیم نبی ایک پاسوں کھلو گئے، سارے دیے ٹکڑے ٹکڑے کر دیتے، فجعلہم جزازا ٹکڑے ٹکڑے کر دیتے، الا کبیرا لہم وڈیرے دا نک بھی لا دیتا، کن بھی لا دیتا، کواڑا دے موڈے تے رکھ کے معاملہ اللہ دی سپرد۔ اللہ قوم آئی تہوار تو، قوم آئی میلے تو، کہن لگے رباں دے سامنے جڑیاں مٹھائیاں رکھ گئے سی، جڑے حلوے کھیراں رکھ گئے سی، انہیں تبرک پہ گیا ہوئے گا، چلو کھائیے لوگ آئے تقسیم کریے۔ رب والے دا بوا کھولیا، ویکھے آتے خداواں دی خدائی مودی ہوئی پی، کسے دیاں لتاں کوئی نہیں، کسے دیاں باواں کوئی نہیں، کسے دا سر کوئی نہیں، ہکے بکے جے کھلو گئے۔ قرآن کہندا ہے سارے ہکے بکے کھلو کے کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین۔ انج کر کے منہ چنگلا پا کے کھڑے ہوئے نے، آندے نے بڑا بے رحم کوئی، بڑا بے ترس کوئی، بڑا بے کرکے کوئی، ساڈیاں راکھیاں دا پچھو راکھا کوئی نہیں سی، جنہیں انہوں مارے آئے وہ بھی کوئی بے رحمی بندہ ہے۔ انہوں مار کے کسے کی لینا سی؟ انہوں تے تپیوں چھاویں آپ کرنا پیندا ہے۔ قالوا سمعنا فتى يذكرهم قالوا له ابراہیم، بچوں کئیاں نے کہہ دیتا سارا جہان تے انہاں دیاں وچھاڑا کولوں ڈردا ہے، انہاں نوں ماریا کٹیا ہے، حضرت ابراہیم نبی نے ماریا ہے، بھجے گئے فاتو بہی علی اعین الناس، جاؤ ابراہیم نبی نوں ایتھے ہی سد کے لے آؤ، بھجے گئے ابراہیم نبی نوں سد کے لے آئے تے کی کہندے نے قرآن انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم اینا ساڈے رباں نوں تو مارے آئے، انہاں نوں کٹیا تو ہے۔ دیکھو نا مت مشرک دی تونا لتیاں پئیاں نے، پھر بھی انہاں ساڈے رباں نوں تو کٹیا، کوئی رب کٹیندے نے؟ مت مریجی آکھن لگے ابراہیم اینا نو تو کٹیا ہے، اینا دیاں توڑاں تو لائیاں نے، لتاں باواں تو توڑیاں نے۔ پہلی گل آپ فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا، تسی پچھے نہ دیکھ اگے کھانے رکھ کے چلے گئے، انہاں پچھوں ونڈیاں پانیاں سی، او جڑا کہاڑا لے کے آکڑیا کھڑا او وڈیرا سی، اونے آکھیا ہونا مینوں دو پراتاں دیو، تسی ایک لو، تسی چھوٹے جے میں وڈا، تسی چھٹیرے جے میں بڑا ہاں۔ انہاں آکھیا نہیں تم ہی رب ہے، اسی بھی رب ہاں، اکو جائی۔ او دے کول کواڑا سی، اونے مار مار کے تباہیاں لا دتیاں نے۔ فسالوہم ان کانوا ینطقون، جن جے میری تقریر تے اثر نہیں جے پھر جنہاں نوں پئیاں نے انہاں کولوں ہی پوچھ کے ویکھ لو، پوچھو انہاں نوں میرے سامنے پوچھ لیون میرا نام تہاڈا سب کچھ کر سکتے ہیں، میرا نام ہی لے سکتے۔ ایک گل دوسری گل یہ سی ستاریاں والے ویکھ کے آپ نے فرمایا میں بیمار ہاں تے بیمار نہیں سن۔ تیسری گل اما جی سارا علیہ السلام نو فرمان لگے اے میری سلام دی بہن ہے۔ ابراہیم علیہ السلام فرماندے نے صحیح بخاری دی حدیث، آپ فرماندے نے میں تین گلاں ایسیاں کیتیاں نے جنہ دی وجہ کر کے اج اللہ دے دربار میں پیش نہیں ہو سکتا۔ حضرت پھر اسی جائیے کدے کول
چاہیے؟ فرمایا تسی موسیٰ علیہ السلام کو لے جاؤ. ایویں مومن موسیٰ علیہ السلام کو لے آ جان. حضرت جی تسی کلیم اللہ جے. موسیٰ علیہ السلام فرمان گے میرے کو ایک بندہ مر گیا سی, میں بھی اللہ دے دربار سے نہیں پیش ہو سکتا, تسی عیسیٰ روح اللہ کو لے جاؤ. مومن عیسیٰ علیہ السلام کو لے جان گے. حضرت جی اج سفارشی کر دیو. عیسیٰ علیہ السلام فرمان گے مینو تے میری ماں نو نا لوکاں نے رب بنا لیا سی, مینو شرم آندی کہ اللہ مینو پوچھ نہ لین بھی تو آکھیا سی. حضرت پھر جائیے کتنے؟ فرمایا تسی جاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لے, آمنہ دے لال کو لے جاؤ, ساری کائنات دے سردار کو لے جاؤ, مومن میرے مصطفیٰ کو لے آن گے. سونے آن سارے والوں جواب مل گیا کہ تسی باقی رہ گئے. میرے مصطفیٰ فرمان گے ہاں ٹھیک ہے آؤ میں سفارش کرنا. میرے نبی پر سفارش کرنا اور کیویں کریں گے؟ سبحان اللہ, اللہ اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے. حضور براق تے بیٹھ جان گے, براق تے کتنے جان گے؟ او مقام محمود اللہ دے عرش دے تھلے, آمنہ دے لال ساری کائنات دے سردار اوتھے جان گے. آپ فرماندے نے میں اوتھے جا کے نا رب دے اگے سجدے پہ جاواں گا تے کہ نہ ادھر سجدے پہ آ رہا گا. کائنات دے سردار فرماندے نے میں 7 راتاں تے 8 دن رب اگے سجدے پہ آ رہا گا. کیوں جی سجدہ تے ہویا نا اسی تے سر زمین تے رکھ رہے مسیاں پھر چک لینے. اب کئی بندے پٹک پٹک سر زمین تے مار دیں, حالانکہ مانا تے بھی متھا رگڑنا رب اگ بھی اللہ معاف کرے. اب دیکھو کائنات دے سردار نبی 7 راتاں 8 دن اللہ دربار سجدے پر. اللہ پھر خود فرمان گے ارفع راسک سل توتا وشفا تشفا, محبوبان سر سجدے چک لو جویں کہو گے اوویں کر دیاں گا. منگو سل سونے منگ, سل محبوبہ منگ, توتا جو منگے گا دیاں گا. وشفا تو شفا سونے جی سفارش کرے گا من لاں گا, سفارش بھی مان لاں گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کہندے نے سونے سب تو زیادہ حقدار تہاڈی پھر سفارش دا کون ہوئے گا؟ سب تو زیادہ حقدار تہاڈی شفاعت دا کون ہوئے گا؟ آپ فرماندے نے ابو ہریرہ میں بھی سوچیا سی اگر اے سوال کیتا تے ابو ہریرہ کرنے گے, اے سوال کیتا تے تو ہی کرے گا. آپ فرماندے نے سب تو زیادہ حقدار میری شفاعت دا او بندہ ہوئے گا جس بندے نے سچے دل نال پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, جنہیں سچے دل نال کلمہ پڑھیا ہویا نا سب تو زیادہ میری سفارش دا حقدار او ہوئے گا. دعا کرو اللہ سچے دل نال کلمہ پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ پاک اپنے محبوب دی شفاعت نصیب فرمائے اور قیامت دیاں ہول ناکیاں کولوں, قیامت دیاں جناب ذلتاں کولوں اللہ محفوظ فرمائے. دنیا آخر دیاں اللہ بنائیاں نصیب فرمائے. آج جمعہ دا دن سی, جمعہ پڑھا کے بھی تھکے سا, گھنٹے تو اتنے درس ہو گیا, درس ہوندے ہی انہوں نے گھنٹہ بس پونا گھنٹہ یا گھنٹہ سوا گھنٹہ. اچھا بابے ریا نے یوسف علیہ السلام دے 4 شعر سناؤ انشاءاللہ, پھر جدو آئے نا سناواں گے اللہ دے فضل نال. اللہ میں بابے دے اس حکم دی قدر کرنا, ہن مینوں زبانی ہو جی بھی یاد نہیں تو میں ہنے سنا دیندا تے انشاءاللہ پھر جدو میں آیا نا جیندے رہے تے آئے پھر ضرور سناواں گے. اچھا وہ کوئی بندہ مردا پیا سی نا تے سردار نو کہنے لگا میرا سہاگا ساٹیا پھر مری. میں شوگر دی تکلیف میں سوا گھنٹہ درد دیتا آدھے اور سنا دیو. اللہ بھائی تہاڈی محبت قبول فرمائے. بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے, جڑے فوت ہو گئے اللہ معاف فرمائے. الحمدللہ رب العالمین, الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ اپنے محبوب دی امت تے رحم فرما, اللہ اپنے محبوب دی امت تے رحم فرما, اللہ اپنے محبوب دی امت تے رحم فرما. بیماراں نو شفا عطا فرما, جڑے فوت ہو گئے معاف فرما. پریشاناں دیاں پریشانیاں دور فرما, دکھیاں دے دکھ دور فرما. اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما.
اس بستی تے اللہ اپنی رحمت نازل فرما کے جنہوں نے پروگرام بنایا کاروبار برکتاں فرما، جڑے دوست تشریف لے آئے نے سبنا دانا قبول فرما۔ اللہ یہ تیرے بندے جو منگتے نے عطا کر دے، اللہ جی میں کہندے نے اس طرح ہی کر دے۔ اللہ نظر کرم فرما، اللہ نظر کرم فرما، سانو سارے نو معاف فرما۔ صلی اللہ تعالی کرے خلق ہی محمد والہ۔ میں لوری سنا دینا تواڈے، میں جذبات دی قدر کرنا پھر جایا جے۔ اللہ اکبر اللہ دین دی لوری شیمام جھولا جلا کے یا رب اب کے لنا محمد فرما کے۔ نبی علیہ السلام دی نا ایک دودھ دی بہن سی حضرت شیما، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو گیا سی نا مائی حلیمہ دے نال، بی بی شیما جدو حضور نو چکدی سی نا، حضرت شیما دی عمر 10 سال تھی تے میرے مصطفیٰ دی عمر 1 سال تھی۔ اللہ انج کر کے نا میرے نبی نو ہاتھاں تے چک لیندی تے اسماناں ویلے منہ کر کے کہندی یا ربنا اب کلنا محمدن حتی اراہ یافعا و امردا۔ یہ من قاری صاحب نے کیتا ہے دین دی لوری شیما جھولا جلا کے یا رب اب کے لنا محمد فرما کے۔ جھولا جلاندی نالے منگ دی دعاواں اللہ دے نام لکھ دے میری آساواں مانے جوانی لمی عمر اے پاکے دین دی لوری شیما۔ ایک تے برائلر بھائی شہزاد نے پکایا میں کھا بیٹھا چاول گلا نہیں پہ چلتا، یہ برائلر دا ماں پہ کوئی نہیں، میں اس واسطے کھاندا ہی نہیں، مجھے حرام نہیں۔ بہنا جلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر پیارے، بہنا جلاون جھولے ویرے نے سج دے بہنا نو ویر پیارے کنے نے لگ دے۔ شیما دا پیار دساں ذرا لوری سنا کے دین دی لوری شیما کہ کی کہندی میرا اے ویرا مینو بڑا ہی پیارا اے پاویں نہ مانے جمیا اے تاں بھی ہمارا اے کھچ دی ڈوری ویرا جھولے وچ پا کے دین دی لوری شیما۔ نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اساں تے تاں بھی جندڑی اے دے نام لائی لب لئی خدائی پیار اے دے نال پا کے دین دی لوری شیما۔ جیڑیاں بہنا ربا ویراں نو ترسیاں شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں اللہ انہاں نو ویر دیوی فضل فرما کے دین دی لوری شیما۔ او جنہاں دے ویر تر گئے بھینا پیاریاں جنت فردوس پہنچے مار اڈاریاں اللہ انہاں نو صبر دیوی رحم فرما کے دین دی